پروگرام دے پہلے حصے دے وچ آپاں گل بات کیتی کہ ملکی صورتحال کی اے، لیکن اج آپاں اس بارے چ گل کردے آں ایس سیگمنٹ دے وچ کہ بھارت دے وچ کی چلدا پیا، کیونکہ بھارت دے وچ اوہ اک چیز کہندے نا، اک تسی سنیا ہوئے گا اک جملہ کہ ابھی تو پارٹی شروع ہوئی ہے، پکچر تو ابھی باقی ہے میرے دوست۔ اوہی صورتحال چلدی پئی اے بھارت دے وچ کہ ایہنوں اختتام جیہڑا سمجھنا اے کہ بھئی ایہہ ہن ڈیڈ اینڈ ہو گیا اے، ایہہ غلطی جیہڑا کردا پیا، ایہدی بہت وڈی بھل اے، کیونکہ بھارت دی جین زی نے مودی دی جیہڑی ساری آکڑ سی نا، اوہ اک ہی جھٹکے دے وچ کڈھ دتی ساری دی ساری۔ تضحیک آمیز رویے اور بلا جواز جیہڑی تنقید اے، اوہدے نال جنم لین والی، پیدا ہون والی ایہہ جیہڑی کاکروچ جنتا پارٹی اے، اوہدے سامنے مودی سرکار جیہڑی آ گئی اے گوڈیاں دے بھار۔ پہلے کہندی سی نا کہ کچھ نہیں ہے، لاٹھی چارج کریں گے، پولیس آرام سکون سے یہ جو چار پانچ نوجوان ہیں ان کو تتر بتر کر دے گی، لیکن اوہناں نوجواناں نے مودی سرکار نوں کر دتا اے تتر بتر۔ بھارت دے وچ پرچہ لیک ہون دے شرمناک معاملے دے اتے مسلسل 36 دن تک احتجاج دی جیہڑی اگ اے، اوہ لگی رہی۔ احتجاج کرن والے معصوم طلباء دا مطالبہ کی سی؟ اوہ کوئی بہت وڈا، کوئی لما چوڑا مطالبہ، کوئی ایڈی لمبی فہرست نہیں سی کہ ہمیں یہ چاہیے، یہ چاہیے، یہ چاہیے، ایسا کچھ نہیں تھا۔ معصوم طلباء دا مطالبہ انتہائی سادہ اور سدھا جیہا سی۔ آکھیا کی اوہناں نے؟ اوہناں نے آکھیا سی کہ جی ایہہ اس پیپر لیک دے پورے واقعے دی اعلیٰ سطح دے اتے شفاف تحقیقات کرائیاں جان اور ایہہ جیہڑا ساڈے اتے مسلط کیتا اے وزیر تعلیم، ایہدا سانوں جیہڑا نا اوہ استعفیٰ چاہیدا اے، ایہہ فوری طور تے اپنی سیٹ چھڈے۔ لیکن تکبر دے نشے دے وچ دھت مودی سرکار نے اس شدید عوامی غصے نوں صرف اور صرف چند طلباء دا معمولی مظاہرہ سمجھیا اور آکھیا کہ یار کوئی گل نہیں، کن دے اتے کوئی جوں رینگدی پئی اے، کوئی گل نہیں۔ جدوں نوجواناں دے اس حق نوں تسلیم نہ کیتا گیا تے فیر ایہہ معاملہ سوشل میڈیا توں نکل کے آ گیا سڑکاں دے اتے۔ تسی ساریاں نے اک نہیں، دو نہیں، بلکہ کئی ویڈیوز کاکروچ جنتا پارٹی دیاں دیکھیاں اور حالات فیر اینے خراب ہو گئے کہ خراب تر ہی ہو گئے۔ گل فیر جناب والا ایتھے تک پہنچ گئی کہ مظاہرین نے سدھا وزیر اعظم نریندر مودی توں وی استعفے دا مطالبہ کر دتا۔ پرامن احتجاج دیکھدے ہی دیکھدے بھارت دے مختلف شہراں دے وچ پھیلدا ہویا دارالحکومت نئی دہلی تک پہنچ گیا۔ اس تحریک دے وچ ایس ویلے زبردست شدت آئی اے جدوں ایہہ جیہڑے غضبناک جیہڑے نوجوان نیں، اوہناں نے بھارتی پارلیمنٹ دے ول جیہڑا نا اوہ مارچ دا اعلان کر دتا۔ اودوں فیر آکھیا کہ بھئی ہن صورتحال ہون لگی اے خراب۔ بھارتی حکمراناں نے آپدا آخری حربہ استعمال کردے ہوئے کیتا فیر استعمال ریاستی طاقت دا، اور کافی زیادہ کیتا۔ مظاہرین نے آپدا رخ جیہڑا نا اوہ مودی دی رہائش گاہ دے ول موڑ دتا اور اوتھے فیر مضبوط دھرنا دے کے بہہ گئے۔ نئی دہلی دی پولیس نے انتہائی جیہڑا نا اوہ بے دردی دے نال طلباء دے اتے لاٹھی چارج کیتا۔ ویسے تاں ایہہ اپنے آپ نوں بڑا جمہوری ملک کہندے اے اور پاکستان دے وچ جدوں وی کوئی چند لوک احتجاج کردے اے تے اوہنوں بھارتی میڈیا ایہہ شو کردا اے کہ یہ دیکھیں جی، فلاں جگہ پر فلاں لوگ نکل آئے ہیں، وہ اپنے الگ وطن کا مطالبہ کر رہے ہیں۔ یعنی معمولی جیہا کوئی وی، دیکھیں، ہر ملک دے وچ کوئی وی احتجاج ہونا، ایہہ اس ملک دے وچ جمہوری حق اے۔ عوام اگر مہنگائی دے اتے وی احتجاج کر سکدی اے، گورنمنٹ دے خلاف وی احتجاج کر سکدی اے، بہت سارے ایشوز ہوندے آ، لیکن ایتھے احتجاج ہووے تاں فوراً کہندے آ کہ دیکھیں جی، اگر مثال دے طور تے اگر گوجرانوالہ دے وچ کوئی گروپ نکلدا اے، اوہ احتجاج کردا اے مہنگائی دے خلاف، تے انڈین میڈیا فوری طور تے تاں خبر چلائے گا، دیکھیں جی، گجرات کہہ رہا ہے کہ ہمیں الگ ملک بنا دیں، ہیں، اوہناں نے الگ وطن دا مطالبہ کر دتا اے۔ تے آپ ایہہ پوری دنیا نے ویڈیوز دیکھیاں نیں کہ کداں لاٹھی چارج کیتا گیا۔ اور اس تشدد دے دوران اپوزیشن لیڈر راہل گاندھی سمیت کئی سیاسی رہنما اور کئی طلباء نوں گرفتار کر کے ایہناں نے جیلاں چ پا دتا اے۔ لیکن فیر نوجواناں دے اس سیلاب اور احتجاج دی ودھدی ہوئی طاقت نوں دیکھدے ہوئے ایہہ جیہڑا متکبر وزیر اعظم مودی دیاں نینداں حرام ہو گئیاں۔ فیر ایہنے تہانوں پتہ ہی اے کہ اوہ جیہڑی ویڈیو اپلوڈ کیتی فرینڈز، ٹھیک اے، فرینڈز والی ویڈیو وی اپلوڈ کیتی، دیکھی ہوئے گی تسی ویسے، ہیں۔ ایہہ آپدی تاریخ دے وچ پہلی واری طلباء دے حق دے وچ ہون جیہڑا نا اوہ اک جیہڑا احتجاج اے، جنہے ایہنوں مجبور کر دتا اس چیز دے اتے۔ اور اوہناں نے معاملے نوں ٹھنڈا کرن واسطے جیہڑا نا اوہ فاسٹ ٹریک جیہڑیاں عدالتاں نیں اوہ قائم کرن دی اتے جیہڑا نا اوہ زبانی بیان جاری کر دتا۔ لیکن بھارت دے ہوشیار نوجوان نیں، بہت ہوشیار نیں۔ اوہناں نے آکھیا کہ جی اسی مودی دے جیہڑے، ایہہ جیہڑا سانوں فرینڈز کہندا نا، اسی ایہدے فرینڈ نہیں ہیگے، سانوں اس طرح دا دوست چاہیدا ہی نہیں ہیگا۔ ایہہ ساڈا کیہڑا فرینڈ؟ اسی بنایا فرینڈ ایہنوں؟ سانوں ایداں ہی آکھی جاندا فرینڈ۔ اور اوہنے آکھیا کہ جی نوجواناں نے کہ جیہڑے جھوٹے بیانات اور جیہڑے کھوکھلے وعدے نیں نا، ہم اس پر یقین نہیں رکھتے، ہمارا دل نہیں مانتا۔ سدھی صاف بات اے۔ کاکروچ جنتا پارٹی دے بانی صدر ابھیجیت دیپکے نے دنیا دے سامنے واضح کیتا کہ حکومت پہلے دعوے کردی سی اور اوہناں دے اقتدار دے وچ استعفے نہیں ہوندے سی، لیکن دنیا دے وچ ہر جابر جھکدا ہیگا۔ بس ایہنوں جھکاؤن والے سچے تے کھرے ہونے چاہیدے اے، اوہ اپنے سٹانس دے اتے ڈٹے ہونے چاہیدے اے۔ اور اوہناں نے واضح کیتا کہ اسیں ایہہ جیہڑا ناممکن کم سی نا کہ یہ ہو نہیں سکتا، ٹھیک ہے نا، امپاسیبل کو ہم نے پاسیبل کر دکھایا ہے۔ ابھیجیت دیپکے دا ایہہ کہنا ہے کہ ایہہ تاں صرف ایہہ پہلی وکٹ ڈگی ہے، ٹھیک ہے، اور تسیں اگر ایہہ سمجھدے ہو کہ اسیں ایتھے رک جاواں گے، ایتھے سپیڈ بریکر لا دیو گے، ساڈی گڈی ایتھے ہی رک جائے گی، تے نہیں، یہ آپ کی بہت بڑی بھول ہے۔ اسیں ایتھے نہیں رکنا۔ یہ تے اجے شروعات ہوئی ہے، ہجے تاں بہت وڈا انقلاب آؤنا ہے۔ اور گزشتہ 36 دن توں پہلے سڑکاں دے اتے بہن والے تمام طلباء اور رضاکار جیہڑے ہیگے نیں، اوہناں نے کہیا کہ جی اسیں سلام پیش کردے ہاں۔ اور اعلان وی کیتا اوہناں نے صاف صاف کہ ایہہ جیہڑا احتجاج ہے، ایہہ اوس ویلے تک ختم نہیں ہوئے گا جدوں تک حکومت اور ایہدے جیہڑے باقی دو اہم جیہڑے نا مطالبے نیں، اوہ پورے نہیں کردی۔ اچھا، ابھیجیت دیپکے نے مطالبہ کیتا ہے کہ جی پرچہ لیک ہون توں بعد مایوسی دے وچ خودکشی کرن والے جیہڑے طلباء نیں، اوہناں دے غمزدہ خانداناں نوں بھاری مالی معاوضہ دتا جائے، جو کہ اوہناں دا حق ہے۔ اور 20 جولائی نوں مظاہرین دے اتے تشدد اور کریک ڈاؤن کرن والے جیہڑے ظالم پولیس افسران نیں، اوہناں دے خلاف فوری طور دے اتے قانونی کارروائی کیتی جاوے۔ جنے وی پولیسیے ہیگے سی، ایہناں ساریاں نوں کٹہرے چ کھڑا کرو تے ایہناں دے اتے جیہڑا نا اوہ کارروائی کرو۔ مودی حکومت دے سر دے اتے پہلے تاں پاکستان دی تلوار منڈلاندی پئی سی، ہن تباہی دے سیاہ کالے شاہ بدل آئے پئے نیں۔ پتہ کیا، پنجابی اکثر کدی باہر نکلیے آپاں تے کہنے کہ او ہو ہو ہو، کالا بدر چڑھیا کھڑا ہے، کوئی وڈا ہی طوفان آن والا ہے۔ سیم اوسے طرح دے کالے بادل مودی ول رخ کردے پئے آ۔ اور اوہناں واسطے اقتدار جیہڑی مسلسل جیہڑی تیسری مدت ہے، اوہنوں مکمل کرنا میرے خیال چ تاں ہن ناممکن ہو چکیا ہے۔ اور سری لنکا دیاں گلیاں توں شروع ہون والا ایہہ جین زی دا طوفان جیہڑا ہے نا، ایہہ انتہائی خطرناک اور ایہنے اپنے آپ نوں منوایا ہے۔ اور کئی جابر حکومتاں جیہڑے تخت نیں نا، ایہہ ایہنے الٹے۔ اور فیر ایہہ احتجاج بھارت تک پہنچیا، جیہنوں آپاں جین زی دا احتجاج کہنے۔ اور اکثر آپاں جیہڑا ایہہ جین زی، جین زی سندے آں نا آپاں، ایہہ وی کہ جین زی ہے کی ویسے؟ جین زی بیسکلی اوہ نسل ہے، جیہنوں دنیا جیہڑا نا اوہ ڈیجیٹل دور دی پیدائش مندی ہے۔ آپاں تاں خیر اوس زمانے دے نا جدوں ریڈیو آیا، فیر ہولی ہولی ٹی وی، فیر بلیک اینڈ وائٹ، فیر اس طرح۔ ایہہ اوہ نیں جنہاں نے جمدے ہی ایہہ موبائل جیہڑے نیں دیکھے نیں۔ ایہہ نوجوان نسل جیہڑی ہے، ایہہ کافی تیز ترین انٹرنیٹ، سمارٹ فونز اور سوشل میڈیا دے سائے دے وچ جوان ہوئی ہے اور ایہناں دے سامنے پوری دنیا اک گلوبل ولیج بن کے اوس وقت جیہڑا نا اوہ سامنے آئی جدوں اوہناں دی پرانیاں نسلاں شاید جیہڑا گلوبل ولیج ہے، ایہدے تصور توں وی واقف نہیں ہیگیاں سی۔ اور ایہی وجہ ہے کہ ایہہ بیدار نسل دنیا نوں بالکل اک الگ ہی زاویے نال دیکھدی ہے۔ ایہہ آپدے حقوق، ماحولیاتی تبدیلیاں اور سماجی انصاف واسطے آواز چکن دے وچ انتہائی متحرک اور کافی بے خوف ہوندیاں نیں۔ ایہہ کہندیاں نیں کہ جی ہمیں یہ چیز منظور نہیں ہے، ہم نہیں مانتے ایسے دستور کو، صبحِ بے نور کو ہم نہیں مانتے، ہم نہیں جانتے۔ اوہ ایہہ کہندے نیں، گج بج کے کہندے نیں۔ اور جین زی شروع توں ہی صرف سوشل میڈیا دے اتے اٹھن والی جیہڑا نا اوہ اک ہلکی جیہی سمجھ لو اک آواز ہوندی سی کہ اوہناں نے سوشل میڈیا دے اتے اپنی رائے دا اظہار کر دتا، لیکن اس آواز نے دنیا بھر دے نوجواناں نوں آپدے سحر دے وچ پھڑ لیا، جکڑ لیا اور اسی آواز نے ہولی ہولی اک زبردست انقلاب دی صورت اختیار کر لئی۔ اور تسیں دیکھو کہ دیکھدے ہی دیکھدے دنیا دے کئی ملکاں دے وچ جیہڑے نا اوہ ایہہ تحریکاں چلیاں نیں اور کئی جیہڑے ملک نیں اوہ اس تحریک دی زد دے وچ آئے نیں، لپیٹ دے وچ آئے نیں۔ ایہہ تحریکاں جتھوں وی لنگھیاں نیں، تیز ہواواں دی طرح آپدا راہ جیہڑا ہے نا اوہ بناندیاں گئیاں نیں۔ ایہناں انقلابی تحریکاں نے سالاں تک قائم جیہڑے فرسودہ حکمرانی نظام سی، اوہناں نوں مٹا کے اور جیہڑے جابر سی، اوہناں نوں ملکاں دے وچوں بھجن دے اتے مجبور کیتا ہے۔ 21ویں صدی دے دوسری دہائی دے وچ مشرق وسطیٰ دے عرب سپرنگ نے تقریباً کئی ظالماں دے جیہڑے تخت نیں اوہ ڈیگے نیں۔ لیکن حقیقی جین زی دی پہلی کامیاب اور منظم تحریک جیہڑی ہے، اوہ 2022 دے وچ سری لنکا دے وچ اٹھی ہے۔ سری لنکا دے وچ عوام دا غصہ جیہڑا ہے، اوہ اک راجا پکسے خاندان ہے، اوہدے ظالمانہ حکمرانی دے خلاف جیہڑا نا اوہ ابلدا پیا سی۔ اور اس غصے نوں اسی نوجوان نسل نے زبان دتی اور اک ملک گیر احتجاج کیتا اور اک تحریک چلی۔ اس تاریخی احتجاج دے وچ دنیا نے دیکھیا کہ کداں عوامی سیلاب نے اک شاہی محلات دا جیہڑا نا اوہ گھیرا پا لیا اور حکمراناں نوں ملک دے وچوں بھجن تے مجبور کرتا۔ اس توں بعد فیر تہانوں یاد ہی ہے کہ 2024 دے وچ بنگلہ دیش دے اندر کی ہویا۔ بنگلہ دیش دے اندر ظالمانہ جیہڑا کوٹا سسٹم ہے، ایہدے خلاف جین زی نے احتجاج شروع کیتا اور فیر اوہ وی دیکھدے ہی دیکھدے فیر حسینہ واجد جیہڑے نیں، اوہ کی کیتا؟ حسینہ واجد دی 16 سالہ جابرانہ حکومت آخر فیر تختہ الٹ دتا۔ اور ستمبر 2025 دے وچ نیپال دے اندر وی جین زی نے کرپشن اور انٹرنیٹ دے اتے پابندیاں دے خلاف بغاوت کیتی۔ آ جاؤ فیر نیپال والے پاسے، اور نیپال دے وزیراعظم نوں مستعفی ہونا پیا۔ 2022 دے وچ شری لنکا دے وچوں اٹھن والا ایہہ زلزلہ 2026 دے وچ بھارت تک پہنچ گیا اور ایہناں 4 سالاں دے وچ ایہہ طوفان بنگلہ دیش ہو گیا، نیپال ہو گیا، کینیا ہو گیا، انڈونیشیا ہو گیا، جیہڑا فلپائن ہو گیا، مراکش ہو گیا، مالدیپ ہو گیا، سری لنکا، میکسیکو، مشرق جیہڑا ہیگا، مشرقی تیمور، اوتھے تک ہویا۔ لیکن دنیا دیاں وڈیاں وڈیاں نام نہاد جیہڑیاں جمہوریت نیں، اوہ وی ہل گئیاں اس جین زی دیاں تحریکاں کر کے۔ اس طوفان دی سب توں اہم جیہڑی اور خاص گل ایہہ ہے کہ ایہہ ہمیشہ سوشل میڈیا دی اک چنگاری توں شروع ہوندا ہے۔ ایہہ بندہ کہندا نا کہ بڑا اس طرح اک تیاری کرنی پیندی، نہیں، اک چھوٹی جیہی چنگاری وی ایہنوں بہت وڈی اگ دے وچ جیہڑا نا اوہ بنا دیندی ہے۔ لیکن جدوں انھے حکمران وقت دی پکار نہیں سندے، تاں فیر ایہہ جیہڑی ہلکی جیہی چنگاری ہوندی ہے، سڑکاں دے اتے آ کے ایواناں نوں ملیامیٹ کر دیندی ہے اور راکھ دا ڈھیر بنا دیندی ہے۔ راجا پشکے دا 40 سالہ دبدبہ ہووے یا حسینہ واجد دا 16 سالہ راج ہووے، سارے دے سارے اس اگ دے وچ سڑ کے سواہ ہو گئے۔ ہن ایہی طوفان کاکروچ جنتا پارٹی دی صورت دے وچ بھارت دے وچ وڑ گیا۔ مودی سرکار دیاں راتاں دیاں نینداں حرام ہو چکیاں نیں۔ اک تاں پاکستان دے کر کے حرام ہوئیاں پئیاں سی، پاکستان دے کر کے اوہ تاں ویسے وچارا نہیں سوندا سی، کیونکہ معرکہ حق دے وچ جیہڑا اوہنوں ذلالت ہوئی ہے تے جیہڑی اوہ 2 کو گھنٹے واسطے اوہدی اکھ لگدی سی، ہن اوہ 2 کو گھنٹے دی اکھ وی نہیں لگنی، اوہدی نیند اڈ گئی اوہدی، ٹھیک ہے۔ اور مودی نوں ایہہ چیز یاد رکھنی چاہیدی ہے کہ کاکروچ جیہڑے نیں نا، اوہ اس کرہ ارض دی سب توں زیادہ سخت جان مخلوق ہے۔ اور ہن ایہہ کاکروچ پارٹی مودی واسطے بہت وڈی رکاوٹ بن چکی ہے۔ مسلسل 13 سال توں اقتدار دے نشے دے وچ اس طرح مارا مارا پھرنا، مودی سرکار نوں ہن ایہہ سوچنا پئے گا کہ اوہ راجا پشکے اور حسینہ واجد دی طرح بھارت چھڈ کے کسے ہور ملک ول چلا جاوے یا ہو سکدا اوہنوں پناہ لینی پے جاوے، کیونکہ اس واری اوہدا سامنا جین زی دے نال ہے، اک بیدار نسل دے نال ہے۔ بہرحال، ایہہ جیہنوں کاکروچ آکھیا گیا سی نا، ویسے کاکروچ جیہڑا نا ایہہ کافی سخت ترین ماحول دے وچ وی اپنا سروائیول کرنا جاندا ہے۔ تسی اکثر گھراں دے وچ دیکھیا ہوئے گا کہ جدوں اوہنوں کاکروچ نوں مارن واسطے سپرے وی کردے آ نا، تاں وچارا پٹھا کئی گھنٹے تک پیا ہی رہندا ہے۔ اوہنوں تسی دوبارہ جا کے اگر چھیڑو گے نا، تاں اوہدیاں لتاں فیر ہلن لگ پیندیاں نیں۔ سو لہٰذا اوہدے وچ جان باقی رہندی ہے، اوہ کافی مشکل حالات دے وچ وی اپنا سروائیول کرنا جاندا ہے۔ سو ہن ایہہ کاکروچز جیہڑے نیں، ایہہ پورے بھارت دے وچ پھیلدے پئے نیں۔